اچھا، ایہہ محمد علی بھائی، گرمی کی شدت کا ذرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں ہاں تہاڈا دوست محمد رضی، میرے نال نے بھائی محمد منشا قادری صاحب۔ اور اسی باہرلے اڈے، اجے دانے ہن بھننے نیں۔ میں منہ توں ذرا اتار کے تھوڑے۔ جناب، اسی باہرلے اڈے پہنچے آں، میں تے بھائی محمد منشا قادری صاحب، اور باہرلے اڈے توں اسی جا رہے آں عارف والے تے۔ ان شاء اللہ تعالیٰ عارف والے پہنچ کے تہانوں اوہ وی اسی ماحول جیہڑا ہے اوہ تہاڈے نال وزٹ کراں گے، اوہ تہانوں وکھاواں گے ماحول۔ عارف والے توں اگے فیر دیکھدے آں بورے والے۔ جناب، تسی ساڈے نال رہنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا، اور اگر تسی سکپ کرو گے تو تسی بہت سارے نظاریاں توں جناب ہتھ دھو بیٹھو گے۔ اج بڑا ہی زیادہ نظارہ آنا اے ان شاء اللہ تعالیٰ۔ تے عارف والے توں بورے والا، اور اوتھے اک پیر صاحب نیں، کی اے پیر صاحب دا نام؟ صاحبزادہ پیر سید لیاقت حسین گیلانی صاحب۔ سید صاحبزادہ پیر لیاقت حسین گیلانی ازید مجدہ شاہ صاحب دے کول اسی جا رہے آں، جیہڑے کہ حضرت علامہ مولانا قاری محمد منشا قادری صاحب دے استاد وی نیں اور بہت اچھے شفیق انسان وی نیں۔ جناب، تسی ساڈے نال رہنا، اینڈ تک ویکھو گے تے ان شاء اللہ تعالیٰ بہت مزہ آئے گا، اور اگر تسی سکپ کر گئے تو تسی بہت ساریاں گلاں نوں سکپ کر جاؤ گے۔ آؤ جناب، اگے چلو۔ ایہہ جناب، اگے ذرا تھوڑا جیہا میں مڑیا واں تے کی ویکھیا، اک نشئی اے، نشے دی حالت وچ جناب اک لیٹیا ہویا سڑک اپنا نہر دے کنارے۔ تہانوں وزٹ کرائیے جناب، ایہہ پاکستان دا مستقبل اے اور ایہہ نشے تے نذر ہو رہیا اے۔ خدارا اس نشے توں بچو، نشے دی لت بہت ہی بری لت اے۔ اوہ اک وڈے نے تے وڈا جیہڑا اے اوہ تے نشے تے لگا ہویا جو اے، اوہنے اپنے بچے نوں وی اسے کم تے لایا ہویا اے اور اوہدے کولوں فیر بھیک وی منگوائیندا ہونا اے، صاف ظاہر اے۔ ایہہ جناب اوہ لیٹے ہوئے نیں۔ ایہہ ویکھو، ایہہ وڈا اے، بچے نے گل وچ بانہہ پائی ہوئی اے اور ایہہ ستے پئے نیں۔ جدوں تسی واپس مڑ کے ایہہ ویکھو گے تے جناب ایہہ وی اک نشئی سامنے بیٹھا جے، ایہہ کوئی ایتھے چلہ نہیں کر رہیا، ایہہ وی ایتھے جناب نشہ ہی کر رہیا۔ اگے چلدے آں جناب، اگلے نظارے تہاڈے نال شیئر کرنے ویڈیو نوں۔ قادری، توں بہت بھارا نہیں ہو گیا؟ توں بہت بھارا نہیں ہو گیا؟ ایہہ حالات کر دیندا جی بندے نوں بھارا۔ اتنا تسی روزانہ دوڑ کرو، سمجھنے آں کہ بھارا۔ بھائی، اک سواری وی کوئی جانا، اک اک ہو کے پوریاں ہونیاں نیں سواریاں۔ سر، دوڑیو، گڈی نکل۔ نہیں، نہیں، گڈی دے وچ سواری کوئی نہیں ہیگی۔ دو والی سیٹ تے قادری صاحب، دو والی سیٹ۔ خالی پڑی ہے، آسانی سے جائیں گے۔ جی بھائی محمد منشا قادری صاحب اور میں بندہ ناچیز محمد عاجز، اسی بس دے وچ بیٹھ گئے آں۔ اسی جناب عارف والے دا رستہ کراں گے، تسی عارف والے اتراں گے اور عارف والے توں فیر اسی گگو منڈی دا رستہ لواں گے۔ تے جناب تسی ساڈے نال ہی رہنا، ایہہ نظارے ہر جگہ تے تھوڑی ہوندے نیں۔ ایہہ جناب کہ بالکل ہر جگہ تے نظارے نہیں ہوندے۔ اسی اس ٹائم جیہڑا پہنچے آں، اسی امیر محمد پناہ دے بالکل نزدیک پہنچ چکے آں۔ ایہہ جیہڑی مارکیٹ تہانوں نظر آ رہی اے، اگر ساہیوال توں تسی عارف والے سائیڈ تے نکلو گے تو تہاڈے سجے ہتھ ایہہ مارکیٹ آئے گی اور بہت ہی خوبصورت مارکیٹ اے۔ اور کرونا تے ہے خیر، لیکن مارکیٹاں وی تھوڑیاں تھوڑیاں کھلیاں ہوئیاں نیں۔ اور اسی اج بس دا سفر کر رہے آں، چونکہ اس واسطے اسی تہانوں نہیں اوتھے دوسرا امیر محمد پناہ دے دربار تے روضے تے نہیں لے جا سکاں گے۔ ان شاء اللہ تعالیٰ فیر کسے دن امیر محمد پناہ سرکار دا جیہڑا روضہ مبارک اے، اوہدی وی ولاگنگ کر کے پنجابی وسیب تے رکھاں گے۔ پنجابی وسیب تہاڈا اپنا چینل اے، ضرور سبسکرائب فرما لینا۔ اگے چلدے آں اور اگلے نظارے کردے آں تہاڈے نال شیئر۔ تساں ساڈے نال نال ہی رہنا۔ بھائی محمد منشا قادری صاحب گڈی چ بیٹھے ہوئے نیں جناب، تے ایہہ ایتھے جناب بڑا ہی اج ماحول بنیا۔ بھائی محمد منشا قادری صاحب نال سفر کرن دا اک اپنا ہی علیحدہ ہی مزہ اے۔ تے جناب اک بہت ہی مزیدار سفر رہیا جناب ساڈا۔ اور تہانوں اج دی ویڈیو کیویں لگ رہی؟ ایہہ جناب اسی مانا موڑ پہنچ چکے آں، مانا موڑ۔ قبلہ سید پیر، کی نام اے جی؟ سید لیاقت حسین گیلانی ازید مجدہ، اوہناں دے بالکل آستانہ دے قریب میں تے بھائی محمد منشا قادری صاحب بیٹھے آں اور جا رہے آں۔ اسی جناب 255 پنڈ اے، اوہدے چ پہنچے آں، جتھے کہ حضرت سید لیاقت حسین گیلانی چشتی گولڑوی، پرنسپل گیلانی نعت اکیڈمی، اوتھے اسی پہنچے آں جناب۔ کافی شخصیات اوتھے پہلے وی موجود نیں۔ ایہہ قبلہ پیر صاحب نظر آ رہے نیں، جیہڑے ایہہ اپنی جیب وچ ہتھ پا رہے نیں، اور نال ہی بھائی محمد منشا قادری صاحب، اوہناں دے گل اوہناں نے ہار پہنایا اے۔ اور ایہہ سارے جیہڑے شاگرد نیں، ایہہ قبلہ دے جیہڑے نیں، ایہہ قبلہ دے سارے شاگرد نیں جناب، پیر صاحب دے۔ اور منشا قادری صاحب اپنے استاد محترم دی خدمت کر رہے نیں، تہانوں نظر آ رہے نیں۔ اور خدمت دے نال جناب با ادب، با مراد، بے ادب، بے مراد۔ اور اپنے استاداں دی خدمتاں کر کے بھائی محمد منشا قادری نے نعت دی دنیا وچ بہت بڑا نام کمایا۔ اور دعا کردا پیاں کہ مالک بھائی محمد منشا قادری صاحب دا جیہڑا ہے، استاد محترم، انہاں دا تیکر انہاں دے سر تے سلامت رکھے۔ اور باقی جیہڑے انہاں دے شاگرد نیں، اوہ وی بڑے اور بڑے ہی جناب محبت کرن والے نیں۔ قبلہ دے جیہڑے شاگرد نیں اور ایتھے گلاب دا پھل ہی سوہنا۔ ہاں۔ دھتورے دا پھل ویکھن نوں سوہنا بڑا اے، نہ گلدستے چ سجدا تے نہ نعرہ تے پڑھی جانا۔ نعرہ ہے نہیں۔ ایتھے پڑھی جا رہے۔ قاری زبیر رسول صاحب دی۔ تے قاری زبیر۔ ایتھے پڑھی جا رہے۔ اکھاں بند کر کے پڑھی۔ معیار ہی نہیں رہیا۔ اودوں اس دور وچ صوفی ریاض قادری صاحب ہوندے سن خانیوال والے۔ خانیوال، خانیوال۔ میں محبت سی انہاں بندیاں دی، میں انہاں کولوں سکھدا ساں، لیکن نہر جیہا جیویں ایہہ چشمے توں پانی گھٹ پیندے۔ محبوب دے جیہڑے ہو جاندے، کسے ہور دوارے جاندے نہیں۔ جلوے اس سوہنی صورت دے، جلوے اس سوہنی صورت دے، کدی من توں وسارے جاندے نہیں۔ محبوب دے جیہڑے ہو جاندے۔ جدوں دل وچ کوئی وسدا اے، اوہ جین دا رستہ دسدا اے۔ وس جاندے جیہڑے دل اندر، اوہ یار پیارے جاندے نہیں۔ محبوب دے جیہڑے ہو جاندے۔ راہواں وچ کنڈے روڑے نیں، راہواں وچ کنڈے روڑے نیں، بن مرشد دھکے دھوڑے نیں، سر اتے سائیں ہون جیہدے، کدی اوہ دتکارے جاندے نہیں۔ محبوب دے جیہڑے ہو جاندے۔ کنڈ عشق دی پکی کھلدی۔ ان شاء اللہ تعالیٰ باقی دی گلاں رستے چ ہون گیاں۔ چینل نوں ضرور سبسکرائب کر لینا۔ کیا کہنے! سکھاں وچ لنگھی تے قراراں وچ لنگھی او۔ اچھا، مزے دی گل اے، جدوں میں عمرے تے گیا نا، جدوں مکہ توں مدینہ شریف جان لگے ساں نا، تے ایہہ کوئی کلام میں بس دے اندر، مطلب، ایویں گنگنایا تے انہاں نے، بس والے نے مینوں مائیک پھڑا دتا، اوہدے وچ سنن لگا۔ واہ، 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 واہ۔ سکھاں وچ لنگھی تے قراراں وچ لنگھی، جیہڑی زندگی مدینے دے بازاراں وچ لنگھی، او سکھاں وچ لنگھی تے قراراں وچ لنگھی، او پیراں نوں مان اتنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ جے مقدراں چ پھیر کائنی تے پدھ مدینے دا ڈھیر کائنی، میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کائنی۔ کیا بات۔ پرکیف فضاواں نے ذرا۔ جی۔ ایک مناسبت نال شعر پیر صاحب ذرا تسی ویسے ہی۔ پرکیف فضاواں نے، مسرور ہواواں نے۔ واہ واہ۔ سرکار دے روضے ول ہن لگیاں نگاہواں نے۔ سرکار دے روضے ول ہن لگیاں نگاہواں۔ واہ واہ۔ زبانی تو یاد پرکیف فضاواں نے، مسرور ہواواں نے، سرکار دے روضے ول ہن لگیاں نگاہواں نے۔ پڑھو حضور، پڑھو نا تسی۔ سفینہ میں ویکھاں۔ واہ واہ۔ خدا جے وکھاوے سفینہ میں، سفینہ میں ویکھاں۔ مقدر جے جاگن خزینہ میں ویکھاں۔ خدا جے وکھاوے سفینہ میں ویکھاں، مقدر جے جاگن خزینہ میں ویکھاں۔ تڑپدا وحید ہن تے میرا اے سینہ۔ ہاں۔ تڑپدا وحید ہن تے میرا اے سینہ، پیارے نبی دا مدینہ میں ویکھاں۔ پیارے نبی دا مدینہ میں ویکھاں۔ اک رباعی ہے جی۔ خود کو حسین کر لو مودت کے ذہن سے۔ بھائی اچھا ہے، واہ، واہ، واہ۔ خود کو حسین کر لو مودت کے ذہن سے، عبدالوحید آئے گا ہر سانس چین سے۔ چین سے، اچھا ہے۔ پھر دیکھنا رسول کی خوش ہوگی ذات پاک۔ واہ، واہ۔ پھر دیکھنا رسول کی خوش ہوگی ذات پاک، کر کے تو عشق دیکھ امام حسین سے۔ حسین تیرا جواب کوئی نہیں، حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں، تیرا مخالف جتھے وی ہووے، کرے عبادت ثواب کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ تیرا مخالف جتھے وی ہووے، کرے عبادت ثواب کوئی نہیں۔ اک رباعی ہے جی، ذکر سرکار سے گھر سجا لیجئے۔ بھائی واہ۔ ذکر سرکار سے گھر سجا لیجئے، دیجئے مصطفیٰ کو صدا دیجئے۔ صدا دیجئے، اچھا ہے۔ ذکر سرکار سے گھر سجا لیجئے، دیجئے مصطفیٰ کو صدا دیجئے۔ بھائی اچھا ہے۔ پڑھ کے صلی علیٰ کا وظیفہ وحید، ہاں، اپنے دل میں مدینہ بنا لیجئے۔ بھائی واہ۔ پڑھ کے صلی علیٰ کا وظیفہ وحید، اپنے دل میں مدینہ بنا لیجئے۔ نہ ہی تینوں فیکس تے نہ کوئی فون دی لوڑ ہے، نہ ہی تینوں انگریزی قانون دی لوڑ ہے، نہ ہی تیرا جگر خراب تے نہ کوئی خون دی لوڑ ہے، نہ سیرپ نہ شربت تے نہ معجون دی لوڑ ہے۔ واہ۔ تینوں تاں بس پیار پریت تے اک مضمون دی لوڑ ہے۔ جیویں حضرت موسیٰ نوں حضرت ہارون دی لوڑ ہے، بس درود درود توں پڑھیا کر، تیرے دل نوں فقط سکون دی لوڑ ہے۔ بس درود درود توں پڑھیا کر، تیرے دل نوں فقط سکون دی لوڑ ہے۔ اور جنا تیز درود سلام پہنچے، ایڈا کوئی وی فون یا فیکس کوئی نہیں۔ ناصر شاہ سرکار دے نام باجھوں ہو سکدا قطعاً ریلیکس کوئی نہیں۔ تے بل ٹوکن ٹیکس محصول ویکھو، ہولی ہولی ہر چیز تے لگ رہے نیں۔ رہ گیا ذکر مصطفیٰ باقی، لا سکدا جیندے تے ٹیکس کوئی نہیں۔ مزید سننے آں جناب قبلہ پیر صاحب کولوں اوہناں دا کلام، بڑا ہی اچھا تے بہترین کلام۔ درود پاک دی نسبت نال کلام ہے جی۔ جی، جی۔ رب نوں پسند آئی دروداں دی پاک محفل، رب نوں پسند آئی دروداں دی پاک محفل۔ رب آپ ہے ہوئے گا میرے کو شاید۔ رب آپ سجائی، دروداں دی پاک محفل۔ رب فرش ہے بنایا، نالے عرش ہے سجایا۔ رب فرش ہے بنایا، نالے عرش ہے سجایا، کائنات ہے بنائی، دروداں دی پاک محفل۔ درداں نے جد ستایا، تیرا نام یاد آیا۔ درداں نے جد ستایا، تیرا نام یاد آیا۔ سوچاں دے وچ سمائی، سوچاں دے وچ سمائی، دروداں دی پاک محفل۔ رب آپ ہے سجائی، دروداں دی پاک محفل۔ شعر ہے جی۔ ہووے رات بھاویں سحر، سمندر تے بھاویں لہر۔ ہووے رات بھاویں سحر، سمندر تے بھاویں لہر، ہر لہر نے منائی، ہر لہر نے منائی، دروداں دی پاک محفل۔ رب آپ ہے سجائی، دروداں دی پاک محفل۔ ہے وحید گنگناندا، نال نعت ہے سناندا۔ ہے وحید گنگناندا، نال نعت ہے سناندا۔ مومن دے دل نوں بھائی، مومن دے دل نوں بھائی، دروداں دی پاک محفل۔ رب نوں پسند آئی، دروداں دی پاک محفل۔ رب آپ ہے سجائی، دروداں دی پاک محفل۔ عقیدت دے پھلاں نے جھڑنا ہی کوئی نہیں، اساں وی سبق ہور پڑھنا ہی کوئی نہیں۔ تے جتن تک دروداں the engine نہ لگا، دعا تیری عرشاں تے چڑھنا ہی کوئی نہیں۔ جناب، ساڈے نال ہی رہنا، انشاءاللہ تعالیٰ اگے چلدے آں، اگلا ماحول۔ عمیر بھائی نیں میرے نال، بھائی محمد منشا قادری صاحب دے شاگرد خاص نیں اور بڑے اچھے بچے نیں۔ عارف والے سانوں ملے نیں جناب، اسی جیویں گڈی توں اترے آں تے اگے بھائی کھلوتے سی جناب۔ بہت ہی شفیق انسان نیں، نعت خوان وی نیں اور اچھے انسان وی نیں۔ اور سب توں وڈی گل ہے کہ ساڈے دوست نیں جناب۔ میرے نال قبلہ پیر صاحب اور بھائی محمد منشا قادری صاحب اور بھائی عمیر صاحب، عمیر محمدی۔ جناب، عارف والے دے اڈا جیہڑا ہے، مین اڈا ہے، اوہدے وچ جناب مینوں پہلی دفعہ میری ملاقات ہوئی، پہلی دفعہ ملاقات ہوئی اور انج لگ رہیا کہ جیویں اسی مدتاں دے واقف ہاں۔ ایہہ بڑے اچھے بچے نیں، اللہ پاک انہاں دی عمر دراز فرماوے۔ مزید اگے چلنے آں، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، سکپ نہیں کرنا، اور اگر چنگی لگ جاوے تے جناب سبسکرائب کر لینا۔ پنجابی چ آکھاں تے جناب اوہنوں رتے بٹن نوں منڈ لینا، تن ٹلیاں آ جان گیاں، جیہڑی کناں والی ٹلی ہووے اوہنوں پریس کر لینا۔